اور حافظ سلیم ارشد صاحب ان دونوں دے والد صاحبان اور دیگر اس چاکے رہن والے مسلمان بھੈਣਾਂ ਭਰਾ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ آبا و اجداد وچوں رشتہ داران وچوں جڑے مسلمان چلے گئے نے ان واسطے فاتحہ خوانی کرنے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رب العالمین الرحمن الرحیم بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد کفوا احد۔ بسم اللہ الرحمن قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ صلی اللہ تعالی علی حبیبہ محمد وآلہ وآصحابہ۔ الحمدللہ الحمدللہ الذی خلق الانسان والصلاة والسلام على محمد صاحب القرآن وعلى آله وأصحابه أصحاب الجنان۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ ووصينا الإنسان بوالديه حملته أمه وهنا على وهن وفصاله في عامين أن اشكر لي ولوالديك إلي المصير۔ صدق الله مولانا العلي العظيم القديم الكريم الرؤوف الرحيم العليم الحكيم الحليم۔ إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ سارے پڑھن گے الصلاۃ علیک یا رسول اللہ، سارے کہن گے وعلی آلک وَأَصْحَابِكَ يَا حَبِيبَ اللَّهِ۔ پھر پڑھیں الصلاۃ وَالسَّلَامُ عَلَيْكَ يَا خَاتَمَ النَّبِيِّينَ وَعَلَىٰ آلِكَ وَأَصْحَابِكَ يَا شَفِيعَ الْمُذْنِبِينَ۔ بھائی نے فرمائش کی دی ہے کہ ابتداءً اپنا لکھیا اے کلام لازمی پڑھ کے جائیو۔ سنبھالو یہ اپنا جہاں ہم چلے ہیں، سنبھالو یہ اپنا جہاں ہم چلے ہیں، زمین سے سوئے آسمان ہم چلے ہیں، سنبھالو یہ اپنا جہاں ہم چلے ہیں،
بہت کچھ کمایا مگر ہاتھ خالی، بہت کچھ کمایا مگر ہاتھ خالی، عبرت کا بن گئے نشان ہم چلے ہیں، سنبھالو یہ اپنا جہاں ہم چلے ہیں، عمر کاٹ دی ہم نے مایوسیوں میں، عمر کاٹ دی ہم نے مایوسیوں میں، مگر ہو کہ اب خوش گماں ہم چلے ہیں، سنبھالو یہ اپنا جہاں ہم چلے ہیں، نہیں ہم کو معلوم منزل ہماری، نہیں ہم کو معلوم منزل ہماری، نہ پوچھو ہمیں کہ کہاں ہم چلے ہیں، نہ پوچھو ہمیں کہ کہاں ہم چلے ہیں، سنبھالو یہ اپنا جہاں ہم چلے ہیں، آباد رہیے، کبھی لوٹ کر ہم نہ آئیں گے یارو، کبھی لوٹ کر ہم نہ آئیں گے یارو، کہ دے کر تمہیں یہ زبان ہم چلے ہیں، سنبھالو یہ اپنا جہاں ہم چلے ہیں، سبھی آرزوئیں دھری رہ گئی ہیں، سبھی آرزوئیں دھری رہ گئی ہیں، ہو کے تہی داماں ہم چلے ہیں، سنبھالو یہ اپنا جہاں ہم چلے ہیں، شعر تھے غور کریو میں کی لکھی ہے، ادھورا سہم بھی ہے کردار جس کا، ادھورا سہم بھی ہے کردار جس کا، ادھورا سہم بھی ہے کردار جس کا، سنا کر وہی داستان ہم چلے ہیں، سنبھالو یہ اپنا جہاں ہم چلے ہیں، راہیں جدا ہو گئی ہیں ظہیرہ راہیں جدا ہو گئی ہیں ظہیرہ راہیں جدا ہو گئی ہیں ظہیرہ ٹھہرا رہے کارواں ہم چلے ہیں، زمین سے سوئے آسمان چلے ہیں، سنبھالو یہ اپنا جہاں ہم چلے ہیں۔ صدر محفل نواسہ رسول جگر گوشہ بطول پیر طریقت رہنمائے راہ شریعت
حضرت قبلہ صاحب زادہ والا شان پیر سید محمد حسنین شاہ صاحب مصطفی دامت برکاتہم العالیہ رونق محفل محترم المقام عزت مآب صاحب زادہ والا شان خطیب شعلہ نوا حضرت قبلہ علامہ محمد حامد سعید صاحب مصطفی دامہ اقبالہ وذلہ محترم المقام عزت مآب جناب قبلہ حافظ محمد سلیم ارشد صاحب بھٹی سلمہ دیگر سادات و پیران کرام ثنا خانان مصطفیٰ قرب و جوار تو تشریف لے کے آن والے ملی مذہبی سماجی سیاسی شخصیات بندگان خدا غلامان مصطفیٰ دریوزہ گرانے در آل و ازواج و اہل بیت و اصحاب و اولیاء سامعین و حاضرین و ناظرین ذوی الاکرام والاحتشام اجدہ خوبصورت اور روحانی پروگرام محترم المقام عزت مآب برادرم محمد عدیل ضیاء صاحب محترم المقام عزت مآب جناب محمد شکیل ضیاء صاحب اور محترم جناب محمد خلیل ضیاء صاحب دے پیارے والد گرامی جناب عزت مآب قبلہ ضیاء الحسن آرائن مرحوم و مغفور اپنے پیاریانوں مفارقت دا جدائی دا داغ دے کے ایس جلد ہی ختم ہو جان والی دنیا وچوں اگلی کدے نہ مکن والی دنیا وچ منتقل ہو گئے دعائے بخشش و مغفرت کرنے ہیں اللہ پاک جل شانہ مرحوم دے درجات بلند فرمائے مجدہ شفاعت مصطفیٰ سنا کے نبیان دے شہنشاہ دے پیارے کریم ذبیح ابا جان حضرت عبداللہ ابن عبد المطلب پاک علیہ السلام ورضی اللہ عنہ دے قدمین شریفین اچ بحیثیت نوکر بحیثیت غلام اچھا اور بلند اور عرفہ اور اعلیٰ مقام عطا فرمائے میں ماں باپ تو گل شروع کرنی ہے کہ قبلہ میں نبی پاک علیہ السلام دے نواسیاں تک تو انہوں لے کے جانا ہے یاد رکھو انسان نو دنیا اچ زندگی گزارنے ہویاں رشتیاں دی اشد ضرورت ہوندی جے میں پھر کہہ رہا ہوں ساڑھے بزرگ کہندے ہوندے سن کلا تے شالا رکھ بھی نہ ہوئے کلا درخت بھی نہ ہوئے بندہ مر بھی جائے نا تے انہوں چار کندیاں دی لوڑ پیندی ہے قبر تک پہنچن واسطے اللہ دے بنائے ہوئے رشتیاں دی قبلہ قدر کرو قبلہ جتنے رشتے اللہ پاک جل شانہ نے ترتیب دیتے نے انہاں سارے رشتیاں چوں سب تو سونا رشتہ رسول اور امتی دے رشتے تو بعد سب تو سونا اور حسین رشتہ ماں باپ تے اولاد دا رشتہ ہے اللہ جاندہ تے جویں سنترے بوٹیاں دیاں ڈالیاں تے نہیں لگ دے جویں امب دا موسم ہے امب نہیں جویں لگ دے درختاں ہوتے جویں شہتوت لگ دے نے جویں جامن لگ دے نے جویں امرود لگ دے نے جویں کنوں لگ دے نے اس طرح تیاں پتر بھی درختاں تے لگ دے سویرے ساڑھے زمیندار پر آ جاندے سونے سونے کولے کولے بیخ کے تیاں پتر توڑ لے آندے لیکن اللہ نے تعلق رکھیا باپ دی پشت نل ماں دے شکم نل تاکہ جدوں انسان بڑھا ہو جائے انہوں سہارا دین والا او دا تی پتر تے او دے نال ہوئے نا سبحان اللہ اچھی آواز نل فرماؤ قبلہ ماں باپ او حسین رشتہ او حسین اور عظیم لوگ نے دنیا دے ہر سردار دی طور او دی بارگاہ دے آداب او دے ملازم دستے نے او دے درباری دستے نے ماں باپ او چودھری نے جنہ دے دربار دے ادب اللہ نے قرآن وچ سکھائے نے اور آمنہ دلال نے اپنے فرمودات عالیہ وچ سکھائے نے فار ایگزامپل قرآن پاک تو گفتگو دا آغاز کرنے ہیں اللہ پاک دا لا ریب کلام 21واں پارہ سورہ لقمان دی آیت نمبر 14 اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حَمَلَتْهُ أُمُّهُ
وہنن علی وہن وفضالہ فی عامین ان اشکر لی ولوالدیک الی میرے دوستو اللہ ارشاد فرماندہ ہے وَوَصَّيْنَا جمع متکلم دے سیگے اسی وصیت کی تھی نصیحت کی تھی پاند بعض نصیحت دے معنیہ وچ لفظ وصیت استعمال کیتا گیا الانسان قبلہ شاہ جی مفعول بھی اللہ فرماندہ ہے اسی انسان نو نصیحت کی تھی ایڈوائز کی تھی نصیحت کی تھی کا دے بارے چ بِوَالِدَيْهِ او دے ماپیاں دے بارے چ اللہ نصیحت پہ کر دے اپنے بندے نو او دے ماں باپ نل حسن سلوک کرن دی میں قربان جاما صحیح البخاری شریف وچ لکھے ہوئے آمینہ دلال نے نبی با کمال نے ایک دہاڑے زلفاں چھنڈیاں خشبوماں بکھیریاں صحابہ دیا کھچ آکھ پائی فرمایا الا انبئکم بی اکبر الکبائر کیا میں تنو گناہاں وچوں سب تو بڑا گناہ نہ دساں جی حضور پلا کیوں نہیں اسی ہمتن سماعت بن کے سراپا گوش بن کے سن رہے ہیں آقا جی دسو حضور نے فرمایا الاشراک باللہ پچھو عالمہ کولوں اشراک باب افعال دا مصدر ہے اللہ نال شریک ٹھہرانا سرکار فرماندے نے سب تو بڑا گناہ نالی ریلیٹڈ کنیکٹڈ فرمایا وعقوق الوالدین اور اپنے ماں باپ نو چڑکنا انہاں دی حکم عدولی کرنی انہاں دی حکم دی خلاف ورزی کر دیا مخالف چلنا سرکار فرماندے نے گناہاں وچوں سب تو بڑا گناہ ہے کہ قبلہ نیکیاں وچوں سب تو بڑی نیکی پھر یہی بنی نا کہ اللہ دے سامنے سر جھکانا تے ماپیاں دے قدم چومدیاں رہنا میں قربان جاما اللہ فرماندے اسی نصیحت کی تھی اپنے بندے لو اپنے ماں باپ دے نال اچھا سلوک کرن دی گل چھڑی قبلہ والدین دی گل چھڑی اللہ نے جملہ معترضہ دے طور تے گل دے وچ نصیحت بیان کرن تو پہلے ماں دا ذکر خیر چھیڑ دیتا اللہ فرماندے کون ماں ہو از مدر حملتہ امہ وہنن علی بہن وفصالہ فی عامین اور جن انسان 9 مہینے تک اپنے شکم دے اندر چکی رکھیا پھر جنم دیتا تکلیف در تکلیف جلی پھر اتھے بس نہیں کی دی اپنے جسم وچ پیدا ہون والی خوراک دودھ دی شکل اندر اپنے بچے نو منتقل کی دی اج ویلے اپنے ماپیاں دا ادب کر لے اج ویلے اپنے ماں دے جوڑے سدھے کر لے جدو اماں چلی گئی پھر نہیں لبنی اسی واسطے دے پھر میں لکھے کہ جن شکے میں چون جایا سی ہونو ماں نہیں لبنی تسی بھی کہہ سکتے ہوتے کہہ لو جن شکے میں چون جایا سی ہونو ماں نہیں لبنی جن شکے میں چون جایا سی ہونو ماں جن شکم چون جایا سی ہونو ماں نہیں لبنی جن شیر پہ آیا سی ہونو ماں نہیں لبنی اپنی اماں نو یاد کر کے بابیو کبو نہ دوسی بھی جن شیر پہ آیا سی ہونو ماں دے حصے چ آیا سی ایک پھول کا دوپہرانو او دے حصے چ آیا سی ایک پھول کا دوپہرانو او بھی تینو کھوایا سی ہونو ماں نہیں لبنی جن شیر پہ آیا سی ہونو ماں او باپ نہیں لبنا
جن ٹرنا سکھایا سی او باپ نہیں لبنا نا نا او باپ نہیں لبنا نہیں او باپ نہیں لبنا نا او باپ نہیں لبنا نہیں او باپ نہیں لبنا جن ٹرنا سکھایا سی جن چک کے کھڑایا سی ہن ماں نہیں لبنی تسی بھی کبنا جن چک کے کھڑایا سی ہن ماں لبنی ہن ماں نہیں لبنی ہن ماں نہیں لبنی دنیا دیاں دکھاں نالے پھڑ پھڑ کے جنے تیل دنیا دیاں دکھاں نالے لڑ لڑ کے جنے تیلوں ہر دکھ تو بچایا سی ہن ماں نہیں لبنی جن شیر پہ آیا سی ہن ماں انج ہے تے ان پڑھ سی پڑھ لیندی سی دکھ سارے انج ہے تے ان پڑھ سی پڑھ لیندی سی دکھ سارے انج ہے تے ان پڑھ سی پڑھ لیندی سی دکھ سارے جن جینا سکھایا سی ہن ماں نہیں لبنی جن شیر پہ آیا سی ہن ماں خود لیٹ کے گلے تے ساری رات جنے تیل خود لیٹ کے گلے تے ساری رات جنے تیلوں سکے تے سوایا سی ہن ماں نہیں لبنی جن شیر پہ آیا سی ہن ماں بابا جی اللہ تھوڑی والدہ ماجدہ نو جنتاں وچ اچے گھر عطا فرمائے میرے نبی دی کریمہ امی جان دے قدماں وچ بحیثیت کنیز بلند عرفہ مقام عطا فرمائے جن شیر پہ آیا سی ہن ماں گھٹ نہیں تو کسے کولوں شادی آباد رہیے گھٹ نہیں تو کسے کولوں جت سکنا دنیا لو گھٹ نہیں تو کسے کولوں نہیں گھٹ نہیں تو کسے کولوں گھٹ نہیں تو کسے کولوں نہیں گھٹ نہیں تو کسے کولوں جت سکنا دنیا لو جن خواب وکھایا سی ہن ماں نہیں لبنی جن شیر پہ آیا سی ہن ماں نہیں لبنی تیرے جے پتھر کھڑ کھڑ کے ظہیر احمد تیرے جے پتھر کھڑ کھڑ کے ظہیر احمد جن لال بنایا سی ہن ماں نہیں لبنی جن ہیرا بنایا سی ہن ماں
قبلہ جملہ معترضہ اختتام پذیر ہویا اگے پھر او وصیت جیدہ ذکر خیر اللہ نے پیچھے کیتا ہون او وصیت کی یہ کان تار کے سنی ذرا اللہ فرماند ہے میرے بندیا تیرے رب دی تینوں وصیت دے وے ان کہ اشکر لی ولی والدی کا کہ تم میرا بھی شکر ادا کر اپنے ماں باپ دا بھی شکر ادا کر میرا شکر ادا کر پانی پینا ہے تے طاقت میں دیتی روٹی کھانا ہے تے طاقت میں دیتی سونے سونے لفظاں دے موتی بکھیر دائیں تے قوتاں میں دیتیاں ویکھنا ہے تے قوتاں میں دیتیاں سننا ہے تے طاقتاں میں دیتیاں ٹرنا ہے تے طاقتاں میں دیتیاں باواں لہرا لہرا کے تقریراں کرنا ہے تے طاقتاں میں دیتیاں علم میں تے میں دیتا بیوی تے میں دیتی شہرت تے میں دیتی ثروت تے میں دیتی دولت تے میں دیتی چمچماندی ہوئی گڈی تے میں دیتی کوٹھی تے میں دیتی بنگلہ تے میں دیتا رقبے نے جائیداداں نے جاگیراں نے پراپرٹیاں نے دکاناں نے پلازے نے مارکیٹاں تے سارا کچھ میں دیتا او میرا شکر ادا کریا کر اپنے ماپیاں دا بھی شکریہ ادا کریا کر کیونکہ انہاں نے تینوں اپنے وجود وچوں دنیا تے لے آندا ہے انہاں نے اپنے حصے دا رزق تیرے منہ وچ پا دیتا انہاں دا جتنا بھی شکریہ ادا کرے گا حق تے ادا نہیں ہو سکتا الی المسیر اللہ فرماتا ہے لوٹ کے تے میرے والی ہونا ہے قبلہ المسیر ظرف مکان میں قربان جاما غور کرے ہو ذرا بیٹے تقریر بھی سنو نا میری کی اللہ فرماتا ہے میرا بھی شکر ادا کریا کر اپنے ماں باپ دا بھی ممنون رہیا کر قبلہ اے ماں باپ دا شکر کنج ادا کرنا ہے اتنی اگے جا کے گل ہوندی ہے نا پہلے سنی ہو ذرا جیڑا بندہ کلا اللہ دا ہی شکر ادا کرے متھے تے محراب پالوے نمازاں پڑھے روزے رکھے لیکن ماں نو گالاں کٹے باپ نو تکا دے وے قبلہ او دا درجہ کیے میں اہل علم دی بارگاہ چتوانو کھڑنا چاہنا او دی حیثیت کیے اسلام دی نظر ویچ اللہ اکبر امام اجل مفسر قرآن حضرت ابو اللہ سمرکندی علیہ الرحمہ دی تفسیر قرآن تفسیر بحر العلوم مکتبۃ الوحیدیہ پشاور پاکستان دا چھاپا اصل عربی چھاپا تینہ جلدہ دی کتاب میری ذاتی لائبریری وچ موجود ہے جلد نمبر 1 پیج نمبر 133 ہوتے یہ روایت موجود ہے دوسرا حوالہ اسی رائٹر دی دوسری کتاب تنبیہ الغافلین من احادیث سید الانبیاء والمرسلین مکتبہ رشیدیہ کوئٹہ تو چھپی ہوئی صفحہ نمبر 65 ہوتے روایت موجود ہے تیسرا حوالہ امام ابن حجر مکی حیتمی شافعی علیہ الرحمہ دی عربی کتاب مستطاب الزواجر ان اقتراف القبائر دار الکتب العلمیہ بیروت دا چھپا ایک جلد 2 حصے حصہ نمبر 2 قبلہ صفحہ نمبر 91 اتے سید المفسرین نبی پاک دے چچا جان عبداللہ ابن عباس دا قول انور موجود ہے آپ فرماندے نے لوگوں اللہ نے قرآن پاک دے اندر 3 مقامات تے 2 حکم جوڑ کے ارشاد فرمائے نے دونوں حکم آپس وچ کنڈیشنڈ نے مشروط نے اگر ایک حکم نو چھڑ کے دوسرے دی تعمیل کی جائے اس حکم دی تعمیل بھی اللہ دی بارگاہ قابل قبول نہیں ہوئے گی عرض کیتا گیا حضور کیڑیاں او 3 آیتاں نے آپ نے اکھاں بند کر کے قرآن کریم دا پہلا مقام پڑھیا فرمایا اللہ فرماندہ ہے وَأَقِيمُ الصَّلَاةَ وَآتُ الزَّكَاةَ نماز قائم کرو اقیمو قبلہ جمع مذکر حاضر دا سیغہ فعل امر اور عرب لوگاں دی عادت ہے جدوں 5-7-10 عورتاں تے مرد کٹھے ہون پھر انہوں نے مخاطب کرنے واسطے سیغہ مذکر والا استعمالی چلے آندہ جاندہ ہے اللہ فرماندہ ہے کائنات رنگو بو وچ وسن والے ہو توحید و رسالت دا عقیدہ رکھن والے ہو نماز قائم کرو وآتُ الزَّکَاةَ اور بابیو زکاة ادا کرو ابن عباس کہندے نے دونوں حکم آپس وچ مشروط نے من صلی اگر کوئی بندہ نماز ادا کرے
تے 5 پوریاں پڑے متھے تے محراب پا لوے بلکہ چھٹی واسطے بھی لوٹا مسلح چکی پھرے تہجد بھی پڑھے لیکن دوسرے قول تے عمل نہ کرے یعنی زکاة فرض ہوئے لیکن زکاة جو ڈنڈی مارے زکاة ادا نہ کرے ابن عباس پاک دا فتوہ کہندے نے او دا نماز پڑھنا بھی اللہ نے قبول کرنا رضوی صاحب بولیو ذرا او دا نماز پڑھنا بھی اللہ نے قبول کرنا نہیں صحابہ نے پوچھیا حضور ایوی تے ارشاد فرماؤ دوسری آیت کیڑی ہے آپ نے مسکرا کے قرآن پاک دی آیت پڑھی فرمایا اللہ فرماندہ ہے وَأَطِيعُوا اللَّهَ وَأَطِيعُوا الرَّسُولَ اللہ دی اطاعت کرو لوگو رسول کریم دی اطاعت کرو کہندے نہیں اگر کوئی بندہ اللہ دیاں گلہ منے بیٹے آباد رہو اگر کوئی گلہ اللہ دیاں منے دیا کہ میں رسول دی ضرورت نہیں میں ڈائریکٹ اللہ نال پیار تے عشق دی پیگ پاواں گا میں بس اللہ دیاں میں رسول دی سنت نال حدیث نال کوئی غرض نہیں ابن عباس کہندے نے او دی اطاعت خدا ببارگاہ خدا ایکسیپٹیبل نہیں ہوئے گی کیونکہ اللہ عبادت اپنی اطاعت او دی ہی قبول کر دے جڑا مصطفیٰ دی شریعت جرے کے اطاعت خدا بجا لے آندے اللہ اکبر اللہ اوہی نماز قبول کر دے جیڑی نماز جڑا سجدہ مصطفیٰ پاک دی مطابعت اندر حضور دی اطاعت و فرما برداری اندر بجا لے آندہ جائے اسی واسطے تے پھر میں لکھئے گلاں من سر کار دیاں بیڑے تیرے تر جان گے گلاں من سر کار دیاں بیڑے تیرے جان گے سید ابرار دیاں بیڑے تیرے تر جان گے گلاں منظر کار دیاں بیڑے تیرے میں قربان جاواں ابن عباس فرمان دینے اگر کوئی اطاعت مصطفیٰ نہ کرے بس کلہ آکھے جی میں اللہ نلی پیار پا لئے وہ دی اطاعت خدا بھی قابل قبول نہیں ہوئے گی تیسری آیت آپ نے زلفہ لہرا کے پگ درست کر کے پڑھی آپ فرمان دینے اللہ نے ارشاد فرمایا انشکر لی ولی والدئی کا او لوگو میرا بھی شکر ادا کرو تے اپنے ماں باپ دا بھی شکریہ ادا کرو اگر کوئی بندہ اللہ دا شکر تے ادا کرے پر ماپیاں دی بے باپ ماپیاں نل حسن سلوک نہ رکھے ماپیاں نل بے حرمتی والا سلوک کرے ماپیاں دے نال ناروا سلوک رکھے ماپیاں نو گالیاں دے وے ماپیاں نو کانڈ کرے اللہ اپنا شکر بھی جڑا او ادا کر چکے ہوئے گا او دے منہ تے لپیٹ کے مار دے وے گا قبلہ اپنے اپنے ماں باپ نل پیار کرو اے ماں باپ ہٹیاں تے نہیں جے وک دے اے ماں باپ آخر دنیا تو ایک دہاڑے چلے جان گے اے بندے کہنے نے شاہ جی تو آنو نہیں پتا ساڑھا ابا بڑا حضرت ہے اچھا تینوں پتا لگ گیا تیرا ابا حضرت ہے تینوں اے نہیں پتا لگا اسے ابے دے وجود وچوں تو دنیا تے آیا ہے اسے ماں دے وجود وچوں تیری پیدائش تے ولادت ہوئی ہے میں قربان جاواں تسی کہندے ہو ماں ساڑھی دولت ویخ دیئے تسی کہندے ہو ابا ساڑھی گھٹی ویخ دے میں نہیں مندہ اس ابے نے تیریاں گھٹیاں نو چلے جو پانے جن نے اوور ٹائم لا لا کے تینوں پڑھایا اور جن نے کینسر دی دوائی وقت تے نہ بابیو آباد رہو جن نے ٹی بی دا علاج وقت تے نہ کرایا جن نے ایک ایک بجے تک رات نو لوما چلایا
اپنے بچے نو پڑھان واسطے اپنی دھی دا جہیز بنان واسطے اج تو ڈاکٹر بن گیا تے تینوں تیرا ابا برا لگن لگ پیا تو انجینئر بن گیا تے تینوں تیرے ابے چ خامیاں نظر آن لگ پیاں او ماں باپ کدے بھی اپنے دھیاں پترا تو ہرس تے لالچ نہیں رکھ دے اللہ دی قسم شاہ صاحب میں دعوے دی دلیل بھی پیش کراں گا او ماپے تے او مبارک ہستیاں ہوندیاں نے ماپے تے او کھلے وڈیرے قسم دے لوگ ہوندے نے او جڑے مر کے بھی اولاد کولوں کچھ لیندے نہیں قبر وچوں بھی اولاد واسطے کچھ نہ کچھ بھیج دے رہندے نے ہن بندے سوچن گے یہ کیڑی گل کر دیتی جے قبر وچوں بھی بھلا ماں باپ کچھ بھیج دے نے کہ بھلا میں دسن لگا اللہ تہاڈیاں اکھاں دے اندر جھل ملان والے اتھرواں نوں قبول کر لوے تہاڈی میری بخشش و نجات دا ذریعہ تے وسیلہ قرار پا جان میں قربان جاواں حدیث مبارکہ پڑھن لگا ماں باپ قبراں وچ وی جا کے دھیاں پتراں دا فائدہ کردے رہندے نے امام اجل امام متقی ہندی علیہ الرحمہ دی عربی کتاب مستطاب کنز الامال فی سنن الاقوال والافعال الرسالت العالمیہ بیروت دا چھاپا کل جلدہ 18 جلد نمبر 16 صفحہ نمبر 512 قبلہ اے جڑی حدیث مبارکہ پڑھ کے سنامن لگا کلیجیاں ٹھنڈ پامن لگا مزہ آ جائے گا کنیاں بندیاں نے زندگی چ پہلی مرتبہ حدیث مبارکہ سماعت کرنی ہے میں قربان جاواں عن عبد الله بن عمر رضی اللہ عنہما قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم من زار قبر والدیہ او احدہما احتسابا کان کحجت مبرورا ومن کان زفارا لہما زارت الملائکۃ قبرہ او کما قال علیہ السلام سروران فرماندے نے بہتران فرماندے نے شادی آباد رہو محتران فرماندے نے دلبران رحمت عالمیاں فرماندے نے اور لوگوں جس بندے نے اپنے ماں باپ دیاں قبران دی زیارت کی تھی یا دوماں بچوں ایک دی قبر شریف دی زیارت کی تھی کانا کا حجت مبرورا اور پوچھو انہا درب یدرب دربن فہو داربن پڑھانے لوکاں کلو ایدہ مطلب کی ہے سرکار فرماندے نے اس منڈے دا اپنے ابا جی دی اپنی ماں جی دی قبر دی زیارت کرنا اللہ دے ہاں حج دے برابر قرار پائے گا حج مبرور کنوں کہندے نے قبلہ حج مبرور دا عام معنی کیتا جاندا ہے حج مقبول لیکن ادا ٹھیک معنی اے وے مبرور نکلے پھر تو آباد رہیے قبلہ اللہ تواڈے اتھرواں نوں ذریعہ نجات و رہائی بنائے صدقے جاواں حج مبرور دا مطلب ہوندا ہے او حج جدے وچ صرف نیکی والا جذبہ ہوے جدے وچ ریاکاری نہ ہوے جدے وچ نمود تے نمائش تے دکھاوے والا عنصر ہی نہ ہوے میں قربان جاواں سرکار فرماندے نے ومن کان زوارا لہما زارت الملائکۃ قبرہ گارنٹی میں حسین دا نانا دے کے چلا جڑا بندہ اپنے ماپیاں دیاں قبراں دی زیارت کردا رہے گا نا او جدوں آپ دنیا تو جائے گا اللہ دے حکم نال او دی قبر دی زیارت واسطے آسماناں تو نوری فرشتیاں دیاں جنجاں اتریا کرن گیاں قبلہ آج ویلا جے اپنے ماپیاں نال پیار کر لو اور پھر قبلہ باپ آئے ہائے والدم وما ولد اللہ فرماندہ ہے باپ دی قسم ہے وچ جنم لین والی اولاد دی قسم ہے اے والد دا معنی کی ہوندا ہے قبلہ ولد یلد ولادن او ولادتن اے ولادن یا ولادتن دا معنی ہوندا ہے جنم دینا اردو جیسی کہنے ہیں جنم لین نو بھی لیکن جنم دینا اے دا معنی ہوندا ہے والد اسم الفائل یعنی جنم دین والا مجازی حوالے نل جنم دین والا میں قربان جاواں کون ہوندا ہے باپ جدے بارے وچ حضور نے فرمایا ترمذی شاہد فرمایا رضا ربی فی رضا الوالد او لوگو باپ دی رضا اندر رب سونے دی رضا ہوندی جے
باپ دی ناراضگی اندر رب قہار دی ناراضگی ہوندی جے قبلہ کون ہوندا ہے باپ؟ امام طبرانی دی المعجم الاوسط دار الحرمین سوڈان دا چھاپا کل جلدہ 10 جلد نمبر 4 پیج نمبر 267 اتوں حدیث مبارکہ پڑھن لگا بیٹے تو ہاتھ اٹھا کے میں نے داد دے دیتی میری تقریر دا مول پہ گیا میرا آسان ہو گیا سفر سہل ہو گیا تقریر سفل ہو گئی میرے پتر دی مسکراہٹ تو میں قربان جاواں حدیث پڑھن لگا سر اٹھاؤ محبت دے دیوے جلان لگا ان عائشہ ام المؤمنین رضی اللہ عنہا قالت جاء رجل الى النبی علیہ الصلاة والسلام ومعه شیخ قال یا فلان من هذا معك قال هذا ابی قال فلا تمشي امامه ولا تجلس قبله ولا تدعه باسمه ولا تستسب له او كما قال اجازت ہے تھوڑا جا قبلہ سارے لے لئیے اے دو کہ تو اڈی نقل کر کے گلاں کر لیے جویں تسی خمار آلود آواز وچ بول دے ہو اس طرح میں بھی بولاں کیونکہ دیکھ لو میں بھیج گیا پسینے نال گرمی بہت زیادہ ہے تقریر جنی کو ذہن چ فٹ کر کے خطیب نے لے آندی ہوندی ہے نا اتنی گرمی جو ویسے ہی لفظ آپس چ کبڈی کھیڈن لگ پیندے نے ناراض تے نہیں ہو گئے مسکرا کے فرما دیو سبحان اللہ حدیث پاک دا ترجمہ سنیو آمینہ دلال جلوہ فرمانی اماں جی حضرت عائشہ صدیقہ بنت صدیق اکبر رضی اللہ عنہما ارشاد فرمانیاں نے ایک نوجوان آگیا معاہو شیخنو دے نال ایک بوڑھا شخص سی حضور نے پوچھیا من ہادا معاکا تو جوانہ تیرے نال کونے انہیں آکھیا ہادا ابی آقا جی میرے ابا جی نے آقا جی یہ میرے ابا جی نے وہ اپنے بڑھڑے باپ نو لے جایا کرو اپنے مرشد دے دوارے تھے کدھرے کوئی باہر کوئی میچ ہو رہا ہوگے کوئی محفل میلاد ہو رہی ہوگے کوئی چنگا کام ہو رہا ہوگے کوئی ابو نو بھی لے جایا کرو نال انہوں کہتے ابو تسی بسا گولڈ لیف دی ڈبی پھڑو یا تی تواڈی تانوں حکا دھر کے دے گی آلو گوبھی پکیا جے تے روٹی کھاؤ ٹکا کے تے میں ٹورنامنٹ ویکھ کے آیا اللہ دی قسمیں جڑے بندے کہندے نا اے بچیاں دے کھان والیاں شیواں نے او ظالمو آئس کریم صرف بچیاں نو چنگی نہیں لگدی بڈڑی اماں نو بھی چنگی لگدی جن تینوں سینیوں شیر پلا کے پالے آئے انہوں بھی پوچھ لیا کر اماں باہر آئس کریم والا آیا ہے اگر کھان دی تمہ ہے طلب ہے تے لے کے دئیے اب برف دا گولا کدی کدی بابے نو بھی پوچھ لیا کرو چھوٹے چھوٹے ہی سن نا پھر بڑے ہوئے پھر اس تو بڑے ہوئے پھر اس تو بڑے ہوئے بابا جی میں تواڈیاں اکھاں چان والے اتھروماں دی جھل ملاہٹ تو قربان اے بڑھڑے بابیاں نو محبت دی لوڑ ہوندی ہے تسی کی سمجھ دے ہو بابے نو پیسے چاہیے دے نے جنہیں 2 مربع زمین تیرے نام لواتی انہوں تیرے پیسے نال کی غرض ہوگے جنہیں جوانی تیرے پیچھے کھپا دیتی انہوں تیری دولت نال کی غرض ہوگے وہ تے تیری توجہ چاہتا ہے وہ تے کہتا ہے میرا مٹھو میرے کل بوے کوئی دل دیاں سنے کوئی دل دیاں سناوے میں اپنے مٹھو نو دساں کہ آج کل دل نہیں لگدا تیری ماں تو بغیر آج کل دل نہیں لگدا دنیا اداس ہے ماں تے اڈیک دی رہن دی ہے کہ پتر آوے میرے کل پوے تے میں دساں تیرا ابو گیا ہے تے خوشیاں بھی نال ہی لے گیا ہے پر ساڑھے بچیاں کو اتنا وقت ہی نہیں حضور دی بارگاہ جو منڈا اس بوڑھے شخص نو نال لے کے آیا عرض کیتا حضور میرے بابل نے سرکار نے فرمایا تو میرا امتی ہے میں تیرا نبی ہاں تو میرا غلام ہے میں تیرا امام ہاں میں تینوں 4 نصیحتاں کراں پلے نال بن کے لے جائیں گا آقا جی میں ہمہ تنگوش ہاں تسی ارشاد فرماؤ ان غور نال سنیو قبلہ میری ساری تقریر بھول جائے میری تقریر دے جان جملے جے ہے اے 4 جملے اپنے نال لے کے جائے بیٹے توجہ ہے اجازت ہے پڑھا 4 جملے پہلا جملہ حضور نے فرمایا فلا تمشی امامہو جدوں کدھرے باپ بیٹا دو میں آباد ربو جدوں کدھرے باپ بیٹا دو میں جا رہے ہو وہ نا خبردار خیال رکھیں تیرا پیر تیرے ابا جی دے پیر دے اگے نہ ہوگے تیرا پیر تیرے باپول دے پیر تو اگے نہ ہوگے آقا جی دوسری نصیحت قبلہ میں اکھاں دے اتھروہاں تو صدقے اپنے ماں باپ دی عزت اپنے بچیاں دے سامنے کریا کرو میں شاہ جی اجازت ہوئے تے ایک کڑوی گولی بھی پیش کر دوں تو اڈے نانا جی کریم دی امت نو کیونکہ ساڑھے بندے پسند کر دینے مٹھیاں گولیاں
میں کڑوی جی شاہ صاحب کہہ رہے ہیں کڑوی چ جلدی شفا ملن دا چانس ہوندا ہے پیش کر دیں ہم بندے کہندے نے اور پیر صاحب ساڈا منڈا تے نکھٹو ہی نکل آیا اسی بڑا پیار کیتا چک کے کھڈایا باپ روندا ہے ماں روندی ہے کہندے نے سانو پوچھدا نہیں اپنی بیوی لے کے پاسے ہو گیا اپنے بچیاں نال پیار کردا ہے جو کچھ کماندا ہے لیا کے انہاں نوں دیندا ہے آباد رہو اے ویکھو اے ساڈے بھرا اپنے بچیاں نال کنج پیار کردے ہیں اچھا آپ دا بیٹا ہے آپ دا شہزادہ ہے اللہ پاک لمبی زندگی عطا فرمائے پتر توجہ ہے میں عرض کر رہے ہیں ایدے چ ایک قصور ساڈا ہے اسی رول ماڈل بن کے دکھا نہیں سکے اپنی اولاد میں دیکھو شام نو کام تو آئے بیوی نال ہاتھ میں لایا ہاؤ آر یو کیسا دن گزریا چھوٹی گڑیا نو چکیا پیار کیتا منڈے نو اپنے نو بیٹے نو ٹھا لیا وہ دی ناف تے پہلے ہونٹ رکھے انہوں کتکتاڑیاں کڈیاں انہوں ہسایا اپنی اولاد نو کی بکھایا کہ بھئی اولاد نال انج پیار کری دے بابا دے بیچارہ حکا ٹھنڈا لے کے اوپر نیم تھلے بیٹھا رہیا تو انہوں بات ہی نہیں پوچھی اماں تے پڑے کھنگ دی رہی بیٹے آباد تو انہوں بات ہی نہیں پوچھی بچے واسطے تو رول ماڈل بنیا کہ بچیاں نال پیار انج کری دے وہ دا کی قصور ہے وہ وڈے ہو کے انہیں اپنی بیوی نو سنبھال لیا بچیاں نو سنبھال لیا کیوں کیونکہ تو انہوں دسیا کہ بچیاں نو کتکتاڑیاں کڈی دیاں نے ابے نو ٹائم نہیں دئی دا تو نال اپنی دھی نو نال اپنی بیوی نو نال اپنے ابو نو لے کے رات نو سوری نال اپنے پتر نو لے کے رات نو اپنے ابے نو کٹیا ہوندا تیرے بچے نو پتا ہوندا کہ میرے دادا جی نو میرے ابو انج سنبھال دے رہے نے لہذا میں اپنے باپ دی خدمت انج کرنی ہے جی میرے باپ نے اپنے باپ دی کیتی ہے قبلہ ساڈا قصور ہے اسی اپنے بچیاں واسطے نمونہ بانی نہ سکے نبیاں دے سردار نے فرمایا دوسری نصیحت فلا تجلس قبلہ جدوں باپ بیٹا بیٹھک کرن لگو نشست کرن لگو کسے جگہ تے بیٹھن لگو ادوں تک بیٹھی نہ جدوں تک تیرا بابل نہ بیٹھ جائے ولا تدعوہ بسمہ فرمایا کدی بھی اپنے باپ دا نام لے کے نہ پکاری ولا تستسب علیہ اپنے باپے نو کدی گال نہ کڈی قبلہ باپ کون ہندے پچھو مصطفیٰ کریم کولو سرور کائنات فرماندے نے باپ اگر بیٹے نو قتل بھی کر دے وے او دے کولو قصاص نہیں لیا جائے گا میں قربان جاواں اج ویلے اپنے باپ دے پیر چوم لے اج ویلے اپنیاں تقصیراں اپنیاں خطاواں بخشوا لے کل جدوں ابا جی دنیا تو چلے گئے قبر تے جا کے رویا کریں گا امام اجل امام قرطبی علیہ الرحمہ دی کتاب مستطاب التذکرہ دار السلام قاہرہ تو چھپی ہوئی میری ذاتی لائبریری وچ موجود ہے پیج نمبر 307 اتے لکھیاں ہویا ہے کل قیامت دے دن ایک بندہ اللہ دے دربار وچ پیش کیتا جائے گا میزان اتے او دے عمل تولے جان گے نیکیاں تے برائیاں سیم سیم برابر برابر ہو جان گیاں اللہ فرمائے گا مقام عراف تے چلا جا فرشتہ اللہ دے حکم نل ایک پرچہ لے آوے گا مکتوب فیہا اوف جدے اتے صرف علیف اور فا اوف لکھیا ہوئے گا اللہ فرمائے گا اے اوف جڑا تو اپنے باپ نو ایک واری آکھیا سی چل تیریاں نیکیاں کٹ گئیاں اس اوف نے تیرے سارے عمل برباد کر دیتے جہنم میں بھیجیا جائے گا فرشتے والاں تو پھڑ لین گے اگ دیاں زنجیراں پا لین گے اگ دے کوڑے پر ساندیاں ہویاں سوئے دوزخ ٹرن گے اے بندہ نگاہ اٹھا کے دیکھے گا اے دا باپ بھی فرشتیاں دے نال نال جہنم بل جا رہا ہوئے گا اے تڑپ کے آکھے گا ربا مینوں بھی جہنم بل کھڑیا جا رہا میرے ابا جی نوں بھی جہنم بل کھڑیا جا رہا مولا میری ایک گزارش ہے میں حق نہیں رکھتا کہ تینوں کچھ کہہ سکا پر میرے مالکا میں تیری پیدا کیتی ہوئی مخلوقا میرے ابا جی نوں معافیاں دے دے مینوں چک کے کھڈان والا اپنے حصے دا لقمہ میرے حلق وچ پان والا میری ترقی تے سینہ پھلان والا مینوں انگلی پھڑ کے ٹرنا سکھان والا اے میرے مالک و خالق و مولا میرے باپ دا فدیہ بنا گئے مینوں دوزخ وچ سٹ دیتا جائے میرے ابا جی نوں جنت دے گلزار وچ تھوڑی جی جگہ دے
دیتی جائے مولا میں اپنے باپ دے حصے دا عذاب برداشت کرن نو تیار ہاں۔ اللہ دی رحمت مسکرائے گی، اللہ فرمائے گا اچھا جے تم اج اپنے باپ نال محبت دا اظہار کیتا ہے، تیری یہ نیکی والا جذبہ سانو ایڈا پسند آیا، خوز بیادی ابی کا ونطلقا الی الجنہ، انج کر اپنے باپ دا ہاتھ پھڑ لے، باپ بیٹا ٹہل دے ہوئے ٹر جاؤ، او اسی جنت دے دروازے کھلوا دیتے جے پار کر جاؤ۔ آج ویلہ ہی اپنے باپ دا ادب کر لے، کل جدوں ابو دنیا تو چلا گیا پھر قبر تے جا کے رویا کریں گا تے میں لکھی آئے انج کیا کریں گا، بابلا تیریاں جدائیاں سانو مارے آوے، بابلا تیریاں جدائیاں سانو مارے آپے میں ٹکنا آپے سنبھلنا آپے میں ٹکنا آپے سنبھلنا، کون آنکھیں اٹھے میری آنکھ دے اتاریا، بابلا تیریاں جدائیاں مینو ماریا وے، بابلا تیریاں جدائیاں سکھانو بچی گنڈے لگ گئی میری کنڈے، سکھانو بچی گنڈے لگ گئی میری کنڈے، جت گئے دکھ بابا پت تیرا ہاریا، بابلا تیریاں جدائیاں۔ لو جی قبلہ میں تانوں شہید کربلا امام حسین دی بارگاہ کھڑن لگا، منٹ 15 تو 20 میرا خطاب ختم ہو جائے گا، میں قربان تے نثار جاواں، ہو از مرشد حسین، کون حسین ابن علی، خاندان تے ویسے سارے اللہ دے وضع کیتے ہوئے نے، اللہ قرآن حکیم ارشاد فرماندا ہے، میں قربان جاواں 26واں پارہ سورہ حجرات دی آیت نمبر 13، اللہ فرماندا ہے انا جعلناکم شعوبا وقبائل لتعارف، اسی تانوں قبیلیاں وچ ونڈیا، خاندان